لا شريك له ونشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وآله وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم آمنت بالله صدق الله العظيم دوست ذرا قریب آ جاؤ اتنے اگے آ جاؤ یا اللہ جڑا میرا بھرا اتنے قریب آ جائے اللہ نو بیت اللہ دی حاضری نصیب فرما یا اللہ مسافر دی دعا تو ضائع نہیں کردا میرے بھرا ایڈی بڑی دعا سن کے قریب آ رہے ہیں اللہ سب نو مدینہ منورہ دی حاضری نصیب فرما اللہ سونے جتنے میرے بھرا آئے نے سارے نو چھیتی مکے مدینے لے جا تے جڑے کنجوس اجے بھی نہیں آئے یا اللہ انہاں نو بھی لے جا ساڑی دعا اج کیڑا کوئی زور لگنا ہے اللہ سارے انو مکے مدینے دی حاضری نصیب فرما محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا ایکو رات میراج سرکار پہنچی ستاں فلکانوں چیر جا پار پہنچی مقام اس تے نبیاں چو جا کوئی نہیں سکدا لگتا ہے تو انہوں سمجھ نہیں آئی اچھی آگو سبحان مقام اس تے نبیاں چو جا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر
تیر وانگوں کھڑی کر کے ول آسمان تیر وانگوں شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے ول آسمان تیر وانگوں قمر کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ رفعت مصطفیٰ تاجدار ختم نبوت حضرت مولانا انعام اللہ عثمانی صاحب قمر کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا جہانا دے رحمت کہا کوئی نہیں سکدا محمد کے پڑھ لو محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا پھرن پیر جگتے جو برساتی ڈڈیاں کوئی دعوے ہزارات پگانے وڈیاں پر روڑا نو کلمے پڑا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا او ختم نبوتی دا سالار آیا نبوت دے بوغے نو ہے مار آیا او ختم نبوتی دا سالار آیا نبوتی دے بوغے نو ہے مار آیا نماغن نبی جگتے آ کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد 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 دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہوں میرے دوستو بھائیوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے جنہ بھائیاں نے اس بزم نو سجایا یہ دے اندر تعامن کیتا حصہ پایا اشتہار بنوائے کھانا تیار کیتا علماء دے تعامل لے حصہ پایا اللہ سارے بھائیاں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت دا نزول فرمائے جنہ بہنا نہیں علماء کرام لے کھانا بنایا سارا دن ہی لنگ جاندے علماء دے کھانے بنا دیاں فلاں چیز بنائیے فلاں بنائیے اللہ انہاں میریاں بہنا نو مکے مدینے دی حاضری نصیب فرمائے توجہ کرنا اللہ تعالیٰ فرماندے نے اے محبوب جی انہاں لوگاں نو کہہ دیو جڑا چاہندا ہے کہ میرے نال اللہ محبت کر لوے انہوں چاہیے ہے کہ او تواڈے نال محبت کرے تواڈی تابعداری کرے تواڈی پیروی کرے اور جڑا تواڈی پیروی کرے گا تواڈے نال محبت کرے گا یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دینا فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ او جان لوے کہ اللہ او دے نال محبت کردا ہے جیڑا میرے نبی نال محبت کردا ہے وہ جان لوے کہ اللہ او دے نال محبت کردا ہے
یا اللہ وہ تے بڑا گنہگار سی، وہ تے بڑا سیاکار خطاکار، وہ تے گناہاں دا کی بنیا؟ اللہ فرماتے ہیں وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، میرے محمد دا ہو گیا ہے تو میں وہ دے گناہاں نے معاف کر دیتا ہے۔ انہیں میرے نبی نال محبت کی تھی، آپ دی تابعداری پیروی کی تھی، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، یہ تو میں اللہ دے اختیار چنا تو میں رب نے انہیں اس لئے معاف کر دیتا ہے کیونکہ میرے محمد دا ہو گیا ہے۔ واللہ غفور رحیم، بے شک اللہ تعالیٰ مہربان ذات ہے، بخشنہار ذات ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنہاں نے پھر ان آیات دا پہرا دیتا، انہاں نبی پاک نال محبت کی تھی، پھر حق بھی ادا کر دی تھی۔ ایویں نہیں میرے نبی نے فرمایا کہ اللہ تعالیٰ نے ساری کائنات تے نظر ماری، پوری کائنات بھی جڑے بہترین لوگ سن اللہ نے چون کے محمد دے اصحاب بنا دیتے صلی اللہ علیہ وسلم۔ پھر آپ دے صحابہ بڑے بڑے صحابہ دا کی ذکر کرا، ابو بکر عمر عثمان و علی دا رضی اللہ تعالی رضوان اللہ علیہ مجمعین۔ آپ فرماندے نے میرا ادنا جیا صحابی اگر ایک مٹھ جمع دی رب دی راہ وچ صدقہ کر دے، بعد وچ آن والے لوگ یعنی اسی بعد وچ آن والے لوگ احد پہاڑ جنہ سونا بھی خرچ کرن، پتہ احد پہاڑ 7-8 کلومیٹر دے وسیع رقبے تے، احد پہاڑ 7-8 کلومیٹر تے اس پہاڑ دا وزن کوئی کر سکتا ہے؟ پھر او دے برابر سونا ہوئے تے سونے دی قیمت کیتے جاؤں تے ادو بھی ایویں وکدے سن تے ہن بھی جمع دا ریٹ اوویں ہے، جاؤں تے ادو بھی کوئی ایڈی قیمت نہیں سی تے ہن بھی کوئی نہیں، سونا ادو بھی قیمتی سی تے اج بھی بولو ہن تسی آگنا سی تے بابا دی ہن لے ہی کوئی نہیں۔ آج انہاں نویاں نویاں شادیوں نے پوچھو سونے دا کتنا سیاپا ہے، ہن تے 4 لاکھ 4.5 لاکھ نو ہو گیا ہے، سونا ادو بھی قیمتی تے ہن بھی قیمتی۔ آپ فرماندے نے بھی ایک پاسے احد پہاڑ جنہ سونا ہوئے، ایک پاسے مٹھ جمع دی ہوئے تے احد پہاڑ دا سونا بھی اس مٹھ جمع دا مقابلہ گل لینا جمع دی نہیں، جاؤں ادو بھی بیکار دے ہن بھی بیکار، کیڑی ایڈی قیمت ہے؟ گل اس ہاتھ دیئے جنہ ہاتھاں وچ جاؤں نے اے ہاتھ محمد دے ہاتھ وچ آئے تھے، گل جمع دی نہیں، گل اس ہاتھ دیئے جڑا ہاتھ میرے نبی دے ہاتھ وچ آ گیا، جے او ہاتھ محبوب دے ہاتھ وچ آ جائے تے پھر او دے وچ جاؤں بھی آ جان تے احد پہاڑ جنہیں سونے تو بھی قیمتی ہو جاتے۔ ایسا میرے نبی دے اصحاب، صحابہ نو برا نہ کیا کرو، صحابہ نہ ہوندے تے ساڑھے تک قرآن کون پہنچاندہ، صحابہ نہ ہوندے تے محبوب دیاں حدیثاں ساڑھے تک کون پہنچاندہ، صحابہ نہ ہوندے تے اہل بیت دی قدر کدو کیتی جاندی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر نال انج پیار کریا کر، میرے نبی نال انج محبت کریا کر یہ میں صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کر دے سن۔ اے نبی پاک نے بیت اللہ دے اندر میرے پیغمبر دے کو غلام ہے، میرے نبی دے کو غلام ہے، ایدہ نامی حضرت زید بن حارثہ، پتہ ہے زید بن حارثہ کون نے؟ ایک وار اپنے ماں باپ دے نال جا رہے سن، چل دیاں راستے اندر ہندیرہ چھا گیا، جدو ہندیرہ چھا گیا وے کافلے والیاں نے اپنا کافلہ بٹھایا، ادھی رات دا بیلا ہویا، ڈاکو آ گئے، لٹیرے آ گئے، اے ساریاں کافلیاں نو لٹ لیا، حضرت زید کی تے خیمیوں باہر نکل گئے تے جناب زید کلے سن، ایک ڈاکو دی نظر پہ گئی، انہیں جناب زید نو اٹھا لیا، اے منہ تے ہاتھ دیتا لے کے نس گیا، اے سارے ڈاکو نس گئے، جدو ساریاں نے اے ڈاکو چلے گئے نینا، بعد اندر نظرہ ماریاں، اپنے مال دی سنبھال کی تھی، بچیاں دی سنبھال کی تھی، پتہ چلیا زید نظر نہیں آ رہا، بڑے بڑے علاقے
علاقے اندر تلاش کیتا مگر جناب زید نہ ملے. اوے نوجوانوں پتہ کہنا کسے باپ دا پتر ایک دن واسطے گم ہو جائے نا باپ واسطے دنیا ویران ہو جاندی ہے. کسے ماں دا لال ایک شام گھر نہ آوے ماں دی جان تے بن جاندی ہے. حضرت زید جدو گم ہو گئے نے نا باپ بڑیاں بڑیاں علاقے اندر گیا بڑیاں بڑیاں شہراں دے اندر گیا وے بڑیاں بڑیاں منڈیاں دے اندر گیا مگر جناب زید نہ ملے. ایک وار انج ہویا جناب زید دا باپ کتے ادھی رات دا بیلا ہونا جاگنا تے رون لگ جانا فرمانا پترا ایک وار تے آواز دے اوے میرے بچیا ایک وار مینوں پتہ تے چلے میرا زید کتھے وے. پترا میں تیرے بدلے چاندی دین نو تیار ہوں پترا میں تیرے بدلے سونا دین نو تیار ہوں پترا میں تیرے بدلے جو کچھ بھی اگلا منگے گا میں دے کے پتر واپس لے لواں گا. کاش مینوں پتہ چل جائے میرا لال کتھے وے مگر خبراں کوئی نہ آئیاں. کچھ عرصے دے بعد حضرت زید دے چچا جڑے نے ایک قافلے دے نال بیت اللہ دے اندر گئے نے مکہ مکرمہ دے اندر حج کرنواتے گئے نے. جدو مکہ اندر نظرہ ماریاں نا حضرت زید حاجیاں نو پانی پلا رہے سن. چاچا نے پہچان لیا ایدے نقشے تے میرے پراول ورگے نے ایدہ نام ہی زید ہے. میں پوچھنا ماں ذرا اوے بچے دس تیرا نام کی ہے؟ جی میرا نام زید ہے. تے کدے گھر وچ رہنا میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام آ. تے آکھیا پترا آ پھر تینوں تیرے باپ کو لے جاواں. تیرا باپ دے رو رو کے پاگل ہو گئے ہے. تیری ماں ساری رات بھی روندی ہے سارا دن بھی روندی ہے تیری یاد دے اندر. حضرت زید فرماندے نے چچا جدو واپس جائیں نا ادو جا کے میرے بابا نو میرا سلام کہہ دینا میری امی نو میرا سلام کہہ دینا. چل ٹھیک ہے. اے چچا واپس چلا گیا جاندیاں زید دے بابا دے دروازے تے دستک دیتی ہے. حارثہ باہر آیا وے آکے عرش تیرا پتر مل گیا ہے. سجے کھبے نظر ماریاں میرا پتر نظر تے نہیں آ رہا. آکھیا ایتھے نہیں ہے بیت اللہ دے اندر ایک محمد بن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں دا غلام ہے انہاں دے گھر دا کام کرنے والا ہے انہاں دا نوکر تے خادم ہے. تے جناب زید دا باپ چل پیا حضرت زید دا باپ چل پیا. تصور کرو نا بیٹا گم ہویا سال دو سال گزر گئے عمر دو تین سالاں دے بعد جدو ماپے امید ہی اتار دین دینے ادو خبر ملے پتر مل گیا تے ماپے تے دوڑ پین دینے نا. حضرت زید دا باپ دوڑ پیا اے چل دیاں دن رات دا سفر کر دیاں جدو بیت اللہ دے اندر آیا وے میرے نبی پاک دا پتہ کیتا آپ دے گھر دا پتہ کر کے سونے نبی دے دروازے تے پہنچے آوے دستک دیتی ہے. امام کائنات باہر آئے نے آقا فرماندے نے کون ہے ہاتھ بن کے کھڑا ہو گیا سونیاں میرا پتر واپس کر دے وہ نا میرا زید واپس کر دے وہ نا جو منگو گے میں دین واسطے تیار ہوں. میں سونا دین لئی تیار ہوں میں چاندی دین لئی تیار ہوں میں پیسے دین لئی تیار ہوں. میرے آقا فرماندے نے کون ہے سونیاں میں زید دا باپا میں جدائیاں برداشت کیتیاں نے میں دن بھی رونا تے رات بھی رونا. زید دی ماں دا بھی برا حال سونیاں زید نو میرے نال پہ دے وہ نا. میرے آقا فرماندے نے حارثہ میں جڑی گل کرنا چاہنا وا اگر زید تیرے نال جانا چاہے میں محمد روکاں گا نہیں. اگر زید تھے رہنا چاہے میں تکے مار کے نہیں کڈاں گا. اگر زید جانا چاہے میں پیسے نہیں لواں گا میں سونا نہیں لواں گا میں چاندی نہیں لواں گا میں ہیرے جواہرات نہیں لواں گا. حضرت زید نو بلایا اوے زید تیرا باپ آئے اے جو باپ دیاں نظران دے سامنے آئے نے باپ دیاں کھینچاں چھوا گئے اے جو پتر نو اپنے سیدھی نہ لایا ہچکیاں بج گئیاں قارسا دیاں کتے پتر دے متے بوسا کر دے کتے پتر دے ہاتھ پہ چم دے. اے آ بچے آتے نو تیرے علاقے والے لے کے جاواں تیرے نال کھیڈن والے بچے تیرا سوال کر دینے تیری ماں رو رو کے دا برا حال ہو گیا ہے آتے نو واپس لے کے جاواں. سیدنا زید رضی اللہ تعالی عنہ نے سنیا اج پیچھے کھڑے ہو گئے نے کتے باپ ول تک دینے کتے کملی والی سرکار ول تک دینے. آخر فیصلہ سنا دیتا عرض کر دینے بابا میں تواڈے نال نہیں جانا. اوے میرے بچے غلامی دی زندگی اور ہوندی ہے آزادی دی زندگی اور ہوندی ہے. جدو گھر جائے گا
زمین دا بھی وارث بن جائے گا، جائیداد دا بھی مالک بن جائے گا، آزاد زندگی گزارے گا۔ آندے نے نا یارو 100 سالاں جڑی زندگی غلامی دی ہے او دے نالو ایک دن آزادی دا سونا ہوندا ہے۔ حضرت زید غلام نے میرے نبی دے باپ آزاد کروانا چاہندا وے۔ حضرت زید عرض کردے نے بابا جدو واپس جاؤ میری ماں نو میرا سلام آکھنا، اوے پترا میں تے تینوں لین آیا وا، ابو میں نہیں جا سکدا۔ ایک پاسے میرے مصطفیٰ نے، ایک پاسے ماں تے باپ نے، عرض کردے سونیاں لکھاں ماپے سونیاں تو قربان کر دیواں، لکھاں تن من دل ابو جی میں اپنے نبی تو قربان کر دیواں، میں سارا جہان چھڑ سکنا وا پر سونا مصطفیٰ چھڑ سکدا۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان اہل بیت حضرت مولانا انعام الرحمن عثمانی صاحب۔ سارا جہان چھڑ سکنا پر محمد رسول اللہ نو چھڑ سکدا۔ اوے بولو جناب محمد رسول اللہ، بولو بولو صلی اللہ ہو۔ یہ تو کہنا ہی نہیں پینا تو کہنا ہی نہیں سی چاہیے مینوں بھی پھر بولو جدو نبی پاک دا نام ہے تے خود ہی طرف جایا کرو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آپ نے فرمایا جڑا درود کثرت نال پڑھنے والا ہے نا قیامت والے دن جدو تیاں پترا کام نہیں آنا میں محمد دی سفارش کر دیا گا۔ جدو قیامت اللہ کتے سایہ نہیں ہونا تے اللہ اپنی عرش دا سایہ نصیب کرے گا۔ اور میرے تے جڑا درود پڑھتے ہیں فوت ہو گیا قیامت اللہ جدو کتے پانی نہیں ہونا میں محمد جامع کوثر پلا دیاں گا، میں اللہ دی جنت وچ لے کے جاواں گا۔ صرف جنت ہی نہیں جنت وچ محمد دا گوانڈی بھی بن جائے گا۔ بولو صلی اللہ ہو۔ رب دا قرآن کے اشارے کردہ، رب بھی حضور تے درود پڑھدا۔ رب دا قرآن کے اشارے کردہ، رب بھی حضور تے درود پڑھدا۔ آؤ اج ذکر حبیب کریے، رج رج سونے تے درود پڑھیے۔ رب دس درجے بلند کردا، رب بھی حضور تے درود پڑھدا۔ رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے درود پڑھدا۔ اچھی کہہ دیو روزہ گوے سامنے پہ پڑھیے درود، منکر درود دا ہے پکا مردود۔ روزہ گوے سامنے پہ پڑھیے درود، منکر درود دا ہے پکا مردود۔ جہنم دی آگ وچ روے سڑدا، او جڑا درود دا منکر ہے جہنم دی آگ وچ روے سڑدا۔ رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے، رب بھی حضور تے درود پڑھدا۔ رب دا قرآن اے اشارے کردا، انعام رب انج دا کمال کر دے، جنت وچ آقا دے او نال کر دے۔ انعام رب انج دا کمال کر دے، جنت وچ آقا دے او نال کر دے۔ اوتھے بھی رواں، اوتھے بھی رواں میں درود پڑھدا، اوتھے بھی رواں میں درود پڑھدا۔ رب دا قرآن کے اشارے کردا، رب بھی حضور تے، رب بھی حضور تے، رب بھی حضور تے درود پڑھدا۔ رب دا قرآن کے اشارے کردا۔ اللہ اس نبی نال محبت کرنے والا بنائے جدنال جناب زید نے محبت کی تھی ہے صلی اللہ ہو۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ، امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ نبی پاک نے بیت اللہ نو چھوڑیا، جدو آپ بیت اللہ چھوڑ کے جان لگے چاند دن پہلے میرے پیغمبر دے کول ایک جوان آئے، آکے عرض کر دے سونیا مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو۔ نبی پاک نے کلمہ پڑھایا، مسلمان ہو گیا وے۔ عرض کر دے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
وسلم میرے کلمے دے بارے کسی نو نہ دسیا جے آقا فرماندے نے خیر تے اے نا عرض کردا ہے سونیا میرا باپ فوت ہو چکے آوے میری ماں نے اگے شادی کروا لی میں اپنے چاچا دے گھر اندر زندگی پیا گزارنا میرا چاچا بڑی سخت طبیعت والا ہے انتظار کرنے ہو سکدا وہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو جاوے میرے نبی فرماندے نے ٹھیک ہے سونے رب دیاں مرضیاں اے چند دناں دے بعد کملی والی سرکار نے بیت اللہ نو چھوڑیا آپ مدینہ منورہ دے اندر چلے گئے ادھر نبی دا یار جویں جویں دن بڑھتے جا رہے نے ایویں ایویں اداسیاں بڑھدیاں جا رہیاں نے ایویں ایویں میرے نبی دیاں محبتاں بڑھدیاں جا رہیاں نے ایک دن بہت اداس ہو گئے اے بکریاں چار دیاں اج ذرا جلدی گھر واپس آ گئے نے چاچا آندا بھتیجیا خیر تے ہے نا اج شام تو پہلے ہی آ گئے عرض کردا چچا ایک گل کرنی سی جی بول کی کہنے چچا دے اجازت دے میں مدینے چلا جاواں اوے میرے بھتیجیا دس مدینے تیرا کون ہے نہ تیرے چاچے مدینے نہ تیرے تائے مدینے نہ تیرے نانکے مدینے نہ تیرے داد کے مدینے چچا اصل گل اے وے میں نبی پاک دا کلمہ پڑھ لے آوے اور سونے مصطفیٰ دے بغیر میرا گزارا نہیں ہوندا نبی پاک دے بغیر میرا گزارا نہیں ہوندا چچا نے پکڑیا مارنا شروع کر دیتا اوے نوجوانوں ایتھے کئی میرے بھرا کہیں دینے توحید والے بھی ہو جائیے کوئی پوچھے بھی نہ توحید والے بھی ہو جائیے کوئی تکلیف بھی نہ ہوئے پتہ ہے جدو توحید دا نام لو گے بس اوقات برادریاں چھڑ دین گیاں جدو توحید دا نام لو گے کون قبیلہ مخالف ہو جائے گا جدو توحید دا نام لو گے انج بھی ہوئے گا اپنیاں خوشیاں غمیاں تے تانوں طنز دی نظر نال ویکھن گے جدو توحید والے بن جاؤ گے بس اوقات تواڈے نال کوئی رشتہ کرنا پسند نہیں کرے گا یہ اللہ دی طرف آزمائشاں دیاں نے اور سوال کرو گے مولانا آزمائشاں توحید والیاں واسطے کیوں نے دوجیاں واسطے کیوں نہیں تے میں جناب محبت نال جواب دینا چاہنا کوئی بندہ دکان تے جائے اونوں آکھے سنار دی دکان تے بھائی جان میں پتل ویچنا ہے تے او آکھے گا پتل دی کوئی قدر و قیمت نہیں او پتل لے گا بھی نہیں تے پتل نو جلائے گا بھی نہیں اگر بندہ دکان تے جائے تے دکان والے نو آکھے یار میں سونا فروخت کرنا ہے تے سنیار ویکھ دے آندے اے سونا ہے دین والا بھی جان دے سونا ہے لین والا بھی جان دے سونا ہے لیکن انہوں کھریاں کرنوا تے کی کرنا پہندے کدے سننا پہندے آگے کدے سننا پہندے کوئی بندہ ہے میں لویا بیچنا کدے انہوں بھی کسی نے چیک کیتا ہے کوئی بندہ ہے میں پتل بیچنا کدے انہوں بھی کسی چیک کیتا ہے چیک کنوں کر دینے جیڑا بولو جیڑا ایتھے آندے لو جی میں ایک رب دی توحید نو منیا او بھی مخالف ہو گیا او بھی ہو گیا او بھی ہو گیا میرے بھائی جان جنت ایویں نہیں لبنی تو جنت نو کہنا بھی بغیر تیری آزمائش دے مل جائے ایتھے بیبیاں بازار جان نا مٹی دا بھانڈا لینا ہوندا ہے 200-400 دا او بھی کھڑکا کے ویکھدیاں نے جڑا کھوٹا بھانڈا ہوئے او گھر نہیں لیاندیاں تے جڑا کھوٹا انسان ہوئے اونوں رب جنت کیویں دے کھوٹا بھانڈا کوئی گھر وچ رکھدا یا جنت بھی مل جائے تو رب کھڑکائے بھی نہ وہ کھڑکا کے بیکھے گا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانے توجہ کرنا ایک اور بات میں تہاڈی نظر کرنا چاہنا وا اے غلط فہمیاں بھی اپنے ذہن وچوں نکال دیو کہ توحید والا صرف بابی ہونا چاہیے نا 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 اہل سنت بھی ہے تے توحید والا ہونا لازم ہے دیوبند بھی ہے تے توحید والا ہونا لازم ہے بریلوی بھی ہے تے توحید والا ہونا لازم ہے سہروردی بھی ہے تے توحید والا ہونا لازم ہے کوئی قادری بھی ہے تے توحید والا ہونا لازم ہے کوئی جناب چشتی بھی ہے توحید والا ہونا بھی لازم ہے کوئی فریدی ہے توحید والا ہونا لازم ہے کیوں کیونکہ عالم ارواح دے اندر اللہ نے ساریاں نو پوچھیا سی الستو بربکم ساریاں نے کیا سی قالوا بلا پھر بچہ دنیا تے آیا تے بچہ اہل حدیث دے گھر وچ پیدا ہوئے یا اہل سنت دے گھر وچ پیدا ہوئے یا دیوبند دے گھر وچ پیدا ہوئے یا بریلوی دے گھر وچ پیدا ہوئے یا چشتی دے گھر وچ پیدا ہوئے یا قادری دے
گھر وچ پیدا ہوئے یا سہروردی دے گھر وچ پیدا ہوئے یا فریدی دے گھر وچ پیدا ہوئے جدوں بھی مسلمان دے گھر بچہ پیدا ہوندا ہے اے بچہ جدوں لب کھولدا ہے تے بولنا چاہندا ہے تے سب تو پہلا ماں سکھاندی ہے لا الہ الا اللہ ماں بھی سب تو پہلا سکھاندی پترا اے جڑے مسلک نے ایک پاسے رکھ لا لیکن ایک گل یاد رکھی اللہ دی توحید تے ڈٹ جائی کیونکہ پوری کائنات نو بنان والا کون میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے اے جے توحید والا چاچا نے پکڑیا تے مارنا شروع کر دیتا مار کے لہو لہان کر دیتا وے جدو ہوش آئیے نا تے چاچا نے آکھیا 10 ہن مدینے دا نام لوے گا آکھیا ہاں چچا اینا پاویں اور مار لا پر مینوں سونے مصطفیٰ دے کول جان دے مینوں کملی والی سرکار دے قدماں وچ جان دے میرا نبی پاک دے بغیر گزارا نہیں ہوندا چاچا نے پھر مارنا شروع کر دیتا مار کے اے محلے والے جمع ہو گئے ادھی رات دا ویلا ہو گئے مگر بھتیجا ایک رب دا نام پیا پکار دے میرے مصطفیٰ دے شہر جانا چاہندے آخر چچا نے آکھیا بھتیجے اگر تو مدینے جانا چاہنا ہے اے جڑی تیری زمین ہے نا اے زمین تینوں نہیں ملے گی اے تیرا گھر بھی تینوں نہیں ملے گا اے بکریاں بھی تینوں نہیں ملن گیاں اٹھاں دیاں قطاراں بھی تینوں نہیں ملن گیاں اے میرے بھتیجے اگر مدینے جانا چاہنا ہے اے جڑے تیرے تن تے کپڑے نے نا اے کپڑے میرے پیسیاں دینے اے کپڑے اتار کے ایتھے دے دے چل مدینے چلا جا انج کر کے بھتیجے نے کپڑے اتار دیتے نے آکھیا چچا زمین بھی لے لا بکریاں بھی لے لا اٹھ بھی لے لا جائیداد بھی لے لا پر مینوں مصطفیٰ دے کول جان دے میرا سونے دے بغیر گزارا نہیں ہوندا اج کپڑے اتار کے دے دیتے نے چچا نے ٹھڈا مار کے کرو باہر چھوڑ دیتا جا چلا جاؤ دوبارہ میرے دروازے نہ آوی دوبارہ میرے گھر اندر داخل نہ ہووی بھتیجے دیاں اکھاں برس گئیاں نے اے کرو نکل پیا مکے دے بازار اندر خیال آیا رات تے گزار لواں گا پر جدو صبح دا سورج چڑھے گا او دو دن کیویں گزاراں گا میرے تے جسم تے کپڑے ہی کوئی نہیں اے نوجوانو اسی تے توحید دی خاطر مارا ہی نہیں کھادیاں اسی تے توحید دی خاطر تکلیفیں برداشت نہیں کیتیاں اسی تے توحید دی خاطر گلاں بھی نہیں سن سکدے اے میرے نبی دا یار آندا میرے تن تے کپڑے کوئی نہیں میں مدینے کیویں جاواں گا خیال آیا ماں دے دروازے تے جانا اے چل دیاں ماں دے دروازے تے دستک دیتی اندروں آواز آئی من دکھل باب کون بوا کھٹکھٹانے والا امی میں تیرا پتر آیا وا امی میں عبدالعزا آیا وا ماں کہندی ہے صدقے جاواں قربان جاواں بچیا خیر تے اے نا میں ہنے دروازہ کھولنی ہاں پھر بولے نے عرض کرتے نہیں امی دروازہ نہ کھولی امی دروازہ نہ کھولی میرے تن تے کپڑے ہی کوئی نہیں آج چچا نے بڑا مارے ہے زمین تے جداد بھی لے لئی تن دے کپڑے بھی لے لے ماں میں تیرے دروازے تے پتر بن کے نہیں آیا امی میں تیرے دروازے تے سوالی بن کے آیا نہیں میری ماں تیرے گھر میرا کوئی پرانا سوٹ تے ہوئے گا کوئی پرانا جوڑا تے ہوئے گا امی ایک سوٹ ہی دے دے ماں کہیں دیئے بچیا خیر تے ہے نا امی میں مدینے جانا ہے میں رب دی توحید نو اپنا لے ہے میں محمد رسول اللہ دی رسالت نو اپنا لے ہے صلی اللہ علیہ وآلہ وسلم میں مدینے جان ہے تے ماں نے کیا تو نبی دا کلمہ پڑھ لیا جا چلا جا میرے گھر اندر تیرے لی کپڑے ہی کوئی نہیں تے انج تر پہنے پر لوگوں ماں تے ماں ہوندی ہے نا ماں دا دل نرم ہویا آکھے عبدالعزا ٹھہر جا بچیا اے پرانا جیا ٹاٹ چکیا باہر چھوڑ دیتا آکھے پتر اے ٹاٹ لے لو چمنو ٹاپ کے مدینے چلا جا پتر نے 2 حصے ٹاٹ دے کر لے ایک لک دے نال بنے ہو ایک کپڑے کمزیاں تے بنے ہو اے چلے آجے مدینے دا راگی اے جا رہے آجے توحید والا اے جا رہے آجے میرے محمد دی رسالت رمنن والا ہون جدو مکیو مدینے جانے ہو گڑیاں بھی بہترین نے روڈ بھی بہترین نے اے سی بھی بہترین نے سیٹاں بھی بہترین نے تے پھر بھی تھک جانے ہو مگر 500
کلومیٹر دا سفر ہے تے جدو سفر مدینے دا طے کرنے ہو سجے نظرہ ماریے تے پتھر ہی پتھر نے کھبے نظرہ ماریے تے پتھر ہی پتھر نے اکھاں برف جاندیاں نہیں اللہ اینا پتھراں تے تیرے نبی دے یار چل دے رہے اینا پتھراں تے صحاب سفر کر دے رہے اینا پتھراں تے قدم رکھ دے رہے عبدالعزہ چل پہ آجے مدینے والے چل دیاں گرمی دی شدت دی وجہ تو اے ہوٹ خوشک ہو گئے ہوٹھاں دی چو خون رسن لگ گیا جوتا ٹوٹ گیا ہوئے جدو قدم پتھراں تے رکھے جان دینے نا اے گرم پتھر قدمانا لگ دینے پیران تے چھالے بن گئے اے چھالے پیس گئے تے ٹریا نہیں جاندہ تے اپنے آپ نال مخاطب ہوں دینے عبدالعزہ ہمت کر جدو دیدار مصطفیٰ ہو گئے ہو سارے دکھی مک جان گئے ساریاں پریشانی دور ہو جان گیا ساریاں تکلیفیں ختم ہو جان گیا چل دیاں کتے دن گزریا کتے راتاں جدو مسجد نبی بچ داخل ہوئے نے اج نبی پاک دے دروازے تے پہنچے نے خیال آیا سونے نبی نو جگانا وا ادھی رات دا ویلا ہے پھر آندے یار نبی نو نہ جگائی میرے نبی ہونی ستے ہون گے آپ سارے دن دے تھکے ہون گے جتھے نہیں راتاں جا کے گزار نہیں آنی آج دی رات بھی جا کے گزار لو اج مسجد نبی دے ستون نہ ٹیک لائی جدو کلے بیٹھے تے رون لگ گئے پتہ ہے نا دکھی بندہ جدو کلا بوے دکھ یاد آ جاوے اکھاں برف جاندیاں نے زارو کتا رون لگ گئے سوچ دے ہون گے آج میرا باپ ہوندا اتنیاں مارا نہ پیندیاں آج میرا باپ ہوندا میری زمین تے قبضہ نہ ہوندا جائیداد تے قبضہ نہ ہوندا آواز روندیاں بلند ہو گئی میرے نبی دے کنا وچ آواز پہنچی ہے امام کائنات چل پے سیدہ اشارت کر دیاں نے سونیاں کتھے جا رہے ہو آقا فرماتے نے ایشا اینج لگ دے جویں میری مسجد دی اندر کوئی دکھی آئے میری مسجد اندر کوئی رو رہے آوے میرے پیغمبر چل دیاں جدو قریب پہنچے نے آقا فرماتے نے کون ہے میری مسجد دی اندر رون والا کون ہے میری مسجد دی اندر ہچکیاں لین والا کون ہے میری مسجد دی اندر سچکیاں لین والا عبدالعزہ کھڑے ہو گئے محبوبہ میں آیا ہوں میرے نبی نے بازو پھیلائے اپنے یار نو سینے نہ لائے انج نبی دا یار رون لگ گیا جویں ماں تو بچھڑیا بچہ ماں دے کلیجے لگ کے روندے ہچکیاں ہی بج گئیاں محبوبہ بڑا ظلم ہوئے محبوبہ بڑیاں زیادتیاں ہوئیاں نے آقا فرماندے نے بیلیا روزانہ میں تیرا انتظار کردہ سا عرض کردے نے محبوبہ تو انو کی میں پتا چلیا فرماندے نے آقا میرے بیلیا جدو سب کچھ لٹا کے چلے آسیں آسمان تو اللہ نے سنیڑا دے دیتا اللہ نے جبرائیل نو پہ دیتا سونیا ایک تیرا یار آ رہے ہے سب کچھ لٹا کے آ رہے ہے اوے میرے بیلی آج دے بعد تیرا نام عبدالعزہ نہیں ہے یہ تو عزہ دا بندہ ہوندا اوتھے عزہ دے کولی رہندا عزہ دی پوچھا پاٹ کردہ عزہ دے نظرانے دیندہ عزہ دی عبادت کردہ اوے میرے بیلی تو عزہ عبدالعزہ نہیں بلکہ تو اللہ دی توحید واسطے آئے رب دی توحید لے آئے آج دے بعد میں محمد نے تیرا نام رکھے آوے سونیا کی نام ہے آقا فرما دینے آج دے بعد تیرا نام عبداللہ ہوئے گا شان مصطفیٰ شان اہل بیت شان صحابہ آقا فرماندے نے تو عبدالعزہ نہیں ہے عزہ دا بندہ نہیں ہے عزہ ایک بت سی بیت اللہ بچ تو بت دا بندہ بت دا ہوندا تے بت کول رہندا تو تے توحید واسطے رب لئی آیا تو عبدالعزہ نہیں عبداللہ ہے پھر میرے نبی نے مول پایا پتہ کیویں علماء کرام تشریف فرمانے ایک دن نا مسجد نبوی دے اندر صحابہ کرام بیٹھے نے تے قرآن آندا ہے پیغمبر تشریف فرماؤن تے تواڈی آواز پیغمبر دی آواز تو بلند نہ ہوئے صحابہ تشریف فرمانے تے جناب عبداللہ نے اس مسئلے دا نہیں پتا قرآن دا مطالعہ کر رہے نے پڑھ رہے نے سکھ رہے نے سمجھ رہے نے تے اچھی اچھی پڑھ رہے نے حضرت عمر بن خطاب بولو رضی اللہ تعالیٰ عنہ ہے جناب عمر فرماتے ہیں عبداللہ قرآن ایسا پڑھ تینوں پتہ نہیں نبی پاک تشریف فرمانے
تیری آواز پیغمبر دی آواز تو بلند نہ ہوئے اللہ ناراض ہو جائے گا۔ میرے نبی نے سنیا، آپ فرماتے نے عمر ٹھہر جا، عمر ٹھہر جا۔ عمر عبداللہ نو کچھ نہ کھی، عمر تینوں کی پتہ ہے میرا یار کیڑے کیڑے دکھ سہ کے آئے، کیڑیاں کیڑیاں مصیبتاں برداشت کی تھیں، انہیں تے سب کچھ محمد علی لٹا دیتا ہے، انہیں تے سب کچھ قربان کر دیتا ہے۔ او میرے عمر سن لا، عبداللہ قرآن ایستا پڑھے پھر بھی اجازت ہے، عبداللہ قرآن بلند آواز نہ پڑھے پھر بھی رضی اللہ ہو۔ ایسن میرے نبی دے صحابہ جنہ میرے نبی نال توکھا کیتا، شک نہ کر صحابہ تے حقی چار یار گل، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شک نہ کر صحابہ تے حقی چار یار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ روغما بینہم تو پڑھدا رو قرآن وچ، ایڈی شان والے آند شک نہ کر ایمان وچ، ترے وصال نال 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 وقت گئے گزار ہیں، ترے بھی سال نال نال وقت گئے گزار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شک نہ کر صحابہ تے حق چار یار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ کل صحابہ میرے وقت کو کل صحابہ جنتی ہیں، کل صحابہ جنتی ہیں، کل صحابہ جنتی ہیں، ساڈا اے ایمان ہے، خاص کر صدیق عمر تے رب دا بہت احسان ہے۔ کل صحابہ جنتی ہیں، ساڈا اے ایمان ہے، خاص کر صدیق عمر تے رب دا بہت احسان ہے۔ مدنی نال ویکھو یارو لیٹے وچ مزار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شک نہ کر صحابہ تے حقی چار یار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شاگرد گل آپ دے آپ خود پڑھایا ہے، جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے۔ شاگرد گل آپ دے آپ خود پڑھایا ہے، جھنڈا اسلام دا دنیا تے لہرایا ہے۔ دین دے صحابہ پاک پورے ذمہ دار ہیں، سونے کملی والدے سونے رشتہ دار ہیں۔ شک نہ کر صحابہ تے حقی چار یار گے، سونے کملی والدے سونے رشتہ دار ہے۔ امام کائنات جناب محمد رسول اللہ، بولو بولو صلی اللہ ہو۔ ماشاءاللہ شیر اہل حدیث، مقرر شعلہ بیان، خطیب اسلام، بلبل قرآن، وکیل صحابہ و اہل بیت، حضرت مولانا محمد یوسف پسروری صاحب الحمدللہ تشریف لے چکے نے، انہوں نے گڑی پہنچ گئی ہے میرا خیال ہے، تے تھوڑی دیر تک انشاءاللہ وہ سٹیج تے ہوں گے، تے انہوں نے آن تک تسی پریشان نہ ہو، اچھی کہو سبحان اللہ۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانے توجہ کرنا، سچ فرمایا مالک کائنات نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ پھر کہہ دیو قرآن آندہ ہے میرے نبی دے یار آپ دے نال نہ رہن والے آپس وچ نرم سن تے دشمنا واسطے، بولو دشمنا واسطے گرم سن۔ اسی جڑے ہیں نا وہابی سنی دیو بندی، اسی لوکاں لئی نرم آتے آپس وچ، بولو آپس وچ
یہ صحابہ دی تے نہیں سی سیرت صحابہ آپس وچ نرم سن تے دشمناں واسطے یہودیاں واسطے ایتھے کوئی یہودی آ جائے پاویں بابیاں لے پاویں سنو جی بسم اللہ کیا آؤ جی ویلکم جی تے جی کوئی سنی آ جائے کوئی وابی سنیاں لے چلا جائے کوئی دیوبندی آ جائے کوئی اچھا باقی سانو کوئی مسئلہ نہیں زمین نال وٹ سانجی کوئی روڑا نہیں پاویں کسی شیعہ دی پاویں سنی دی وابی تے رشتے بھی کریے تے کوئی مسئلہ نہیں خوشیاں غمیاں تے بھی کوئی مسئلہ نہیں ختم پاک تے بھی کوئی مسئلہ بس جلسے وچ بڑا مسئلہ ہے اے میرے بھائیو دعا کرو میں نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حدیث مبارکہ پڑھ رہے سی امام ابن کثیر نے لکھیا ہے نبی پاک نے جدو آپ نے معراج کی تھی نا تے آپ نے جہنم وچ ویکھیا تے بعض ایسے علماء سن ایسے لوگ سن جنہ دے فرشتے نا اے کینچے لے کے نا بڑے بڑے کینچے جہنم دے انہاں دے ہونٹ پکڑ دے تے کٹ دیندے پھر کٹ دیندے پھر کٹ دیندے جدو وہ سارا ہونٹ اتلے تھلے لے کٹے جاندے پھر دوبارہ درست ہوندے پھر فرشتے کٹن لگ جاندے آپ فرماندے نے جبرائیل کڑے بدبخت لوگ نے جواب ملے محبوب جی تیری امت دے فتنے باز مولوی نے کیڑے او کیڑے فتنے باز لڑائیاں پوان والے لڑائیاں جھوٹ بولن والے لڑائیاں پوان والے دھوکا کرن والے اللہ ایسی لعنت تو محفوظ فرمائے سارے کہہ دو آمین پسروری صاحب ماشاءاللہ آ رہے ہیں تے سات بسم اللہ جی آیاں نو ویلکم ساڑھے ضلع ساڑھے سرزمین تے تشریف لے آئے نے اللہ تعالیٰ انہاں دی حفاظت فرمائے نعرہ تکبیر نعرہ تکبیر کھڑے ہو کے نعرے کا جواب دو نعرہ تکبیر شیر پنجاب مناظر اسلام شیر پنجاب مجاہدہ اسلام حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب ماشاءاللہ شاعر اسلام نال ماشاءاللہ صدیقی صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے اللہ تعالیٰ عبدالوہاب صدیقی صاحب دے دن رات دے سفر اپنی بارگاہ اندر قبول فرمائے انہاں دیاں محبتیں تسی پاؤ جی میری بھی محبت رکھنا اچھا کیا بات ہے کیا بات ہے کیمرہ مارے ادھر ہی ماشاءاللہ عبدالوہاب صدیقی صاحب تشریف لے آئے نے تے نال ماشاءاللہ وڑائیں صاحب تشریف لے آئے نے اللہ کیا بات ہے اے اللہ دے گھر چ آئے نے ماشاءاللہ اچھا اچھا نہیں ایک اور بھی مسئلہ ہو سکتا ہے نا اصل وچ آپاں راوی دے بندے تے پھر ایتھے کھرل بھی واہ نے نا انہاں نوں پتہ ہے واپس بھی جانا ہے تو بھائی ہونے انشاءاللہ جی میں خیری خیری آئے نے ایویں ساڑھے علاقے جو خیری خیری جان کے کہو انشاءاللہ اور کہہ دو انشاءاللہ کوئی کانا پیلا سندا پیا دے بھی گھر بہ جائے کیوں جی اللہ تعالیٰ پسروری صاحب نو کہ ایویں دا ہویا مسئلہ تے انہاں تے پھر کسی نہیں پوچھنا لگنا عثمانی تیرے علاقے چ گیا سا تے انشاءاللہ اللہ خیر ہی کرے گا بولو انشاءاللہ اللہ خیر کرے گا انشاءاللہ اللہ حفاظت فرمائے توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا میں جڑی بات عرض کر رہے ہاں میرے نبی نال محبت بھی لازم ہے اللہ دی توحید بھی لازم ہے جڑا بندہ نہ دونوں گلاں تے پکا ہو جائے گا مصیبتاں آئیاں نہیں ڈولیا پریشانیاں آئیاں نہیں ڈولیا رشتہ داراں چھڑ دیتا نہیں ڈولیا لوکاں نے گلاں کیتیاں نہیں ڈولیا لوکاں نے مینے مارے نہیں ڈولیا لوکاں نے تعلقات توڑ دیتے پر نہیں ڈولیا کیونکہ مالک کائنات فرما دینے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون اللہ رب العالمین اعلان فرما دینے جنہاں نے آکھیا ساڈا رب اللہ پھر او دے تے قائم ہو گئے کسی قسم دا ڈر بھی نہیں ہوئے گا کسی قسم دے غمگین تے خوف بھی نہیں ہوئے گا اے نوجوانوں میں عرض کیتا ہوئے نبی پاک نال جدوں محبت کرو گے اللہ دی وحدانیت نہ منو گے آزمائشاں گیاں جڑا بندہ انہاں تے قائم ہو جائے گا اللہ دے دین تے ساری آزمائشاں وچوں پاس ہو جائے گا اللہ اس بندے نو ضائع نہیں کردا دلیل کیا ہے نبی پاک
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر اللہ دی جنت دے اندر جا رہے نے چھوڑے پیغمبر نے قدماں دی آواز سنیے آقا فرماتے نے جبرائیل جی یا رسول اللہ اے کون ہے جڑا میرے اگے اگے جا رہے آوے سونے نہیں کسے دی جرت ہی نہیں ہے نہیں کسے دی ہمت ہی نہیں ہے آقا فرماتے نے قدماں دی آواز آ رہی ہے سونے اے تے تہاڈا بلال ہے جڑا رب دی توحید تے مارا کھان والا جان دے ہو بلال کون ہے جدو آکھیا ربی اللہ ایتھے نکیاں نکیاں گلاں تو گھبرا جاندے جے تھوڑیاں تھوڑیاں گلاں تو پریشان ہو جاندے جے حضرت بلال نے جدو آکھیا ربی اللہ امیہ نے ہاتھ پیر بن کے اج تتی ریت سٹ دینا سارا سارا دن تڑف دیا رہنا پھر بھی کہندیاں رہنا ربی اللہ میرا رب اللہ ہے کتے گال اندر سنگل پانا اے مکے دیاں بازاراں اندر کسیٹنا تے بچیاں نے پتھر بھی مارنے تے مذاق بھی اڑانا اے جی میں ساڑی بستی اندر کوئی کمڑا آ جائے کوئی دیوانہ آ جائے لوگ دا مذاق بنا دینے ایویں جناب بلال دا مذاق بنانا پھر بھی جناب بلال سمستا کام ہو پھر بھی اللہ دے دین تے قائم رہنے ڈولے نہیں تے کبرائے نہیں پھر حضرت بلال رضی اللہ تعالیٰ نے ایک دن آگ دا بستر بنایا ہے امیہ نے آگ دا بستر بنایا انگاریاں دا بستر بنایا بلال نو لے کے آگئے آکھیا بلال اگر ایک رب دا نہ لویں گا اے آگ دے بستر تے لٹا دیتا جائے گا اگر رب دی توحید چھوڑ دے گا تیری جان بخشی ہو جائے گی کتے آگ دے انگاریاں وال تک دینے کتے مصطفیٰ دی محبت وال تک دینے کتے آگ دے انگاریاں وال تک دینے کتے اللہ دی توحید وال تک دینے آخر بلال فرما دینے ربی اللہ حضرت بلال رضی اللہ تعالیٰ نو جدو ایک رب دا نہ لے آنا کئیاں پیران تو پکڑے آؤ کئیاں ہتھاں تو پکڑے آؤ اے چک کے آگ دے بستر تے لٹا دیتا ہوئے تے آگ دے انگارے جلان لگ گئے حضرت بلال دی چربی نو حضرت بلال دے جسم نو جلان لگ گئے نے اوے نوجوانو اگر میری گال دی سمجھ نہ آوے اگر میری گال دی سمجھ نہ آوے ایک آگ دا انگارہ لے لینا اپنے ہاتھ تے آزمان لئی رکھ لینا اگر ایک انگارے دی تپش برداشت کر لو ٹھیک ہے اگر نہ ہوئے پھر کہنا پے گا واہ بلال واہ بلال واہ بلال اللہ نے تینوں کیسا حوصلہ عطا فرمایا اللہ نے کیسی امتاں عطا فرمائیوں ایک آگ دا انگارہ برداشت نہیں ہوندا تیرا سارا جسمی انگاریاں تے وے تے جناب بلال تڑفن لگ گئے امیہ کہندا پاری پتھر لے آو اے پتھر بلال تے سینے تے رکھ دیتا تاکہ نبی دا یار کروٹ نہ بدل سکے حضرت صدیق نہ گزر ہویا میرے مصطفیٰ کو پہنچے سونیا امیہ نے بڑا ظلم کیتا ہے آج تے ظلم دی انتہائی کر دیتی ہے ابو بکر خیر تے ہے نو سونیا آگ دا بستر امیہ نے بنایا اتے بلال نو لٹا دیتا ہے سینے تے پاری پتھر رکھ دیتا ہے تے بلال کئی جا رہے ہیں اللہ احد میرے نبی دیاں کھینچا چھوا گئے آقا فرماتے ہیں ابو بکر جلدی جا مینوں میرا بلال آزاد کروا دے بلال دا مکے ہے کونے نہ نان کے مکے نہ داد کے مکے بلال دا کوئی اپنا گندہ تے آواز بلند کر دو ابو بکر سن لا بلال ساڈا اسی بلال دے بلال ساڈا اسی بلال دے حضرت صدیقی اکبر گئے نے رضی اللہ تعالیٰ نو جناب بلال نو آزاد کروایا ہے میرے پیغمبر دے کو لے آئے امام کائنات نے سینے نہ لائے تے جناب بلال دیاں ہچکیاں بج گئیاں آقا فرماتے ہیں بلال صبر کر آج اوکھے دن نے اللہ سوکھے دن بھی لے آئے گا جے آزمائشاں جو پاس ہو گئے پھر انج شان ملیا میرے نبی نے وضو کرنا ہوندا آقا فرماتے بلال پانی لیا میرے نبی نے خیمے وچ جانا ہوندا بلال جلدی کر خیمہ لگا میرے نبی نے سواری تے سوار ہونا ہوندا بلال سواری تیار کر کے لیا میرے نبی نے عورتاں وال خطبہ دین جانا بلال میرے نالا میرے نبی نے کسے نو بلانا بلال جا ابو بکر نو بلا کے لیا بلال جا عمر نو بلا کے لیا میرے مصطفیٰ نے بیت اللہ فتح کیتے آقا فرماندے نے بلال چڑھ جا بیت اللہ دی چھت تے بیت اللہ دی چھت تے چڑھ گئے اذان کہی جا رہے نے نالے روئی جا رہے نے آقا فرماندے
فرماتے نے بلال رویا کیوں ہے؟ سونیا سامنے او بازار سن جتھے امیہ ماریا کردا، جتھے تیرے تے لٹایا جاندا، جتھے انگاریاں تے لٹایا جاندا۔ میں سوچ رہا سا بلال اللہ نے تینوں کیڈا شان عطا فرمایا ہے کہ تینا بازاراں وچ ماراں کھاندا سیں توحید دی خاطر، مصطفیٰ دی رسالت دی خاطر اج بیت اللہ دی چھت تے چڑھ کے اذان پیان ہے، چھت تے چڑھ کے اذان کہنا بھی اتنی بڑی بات نہیں۔ توحید برینڈ رسالت برینڈ، نہ چٹا برینڈ نہ کالا برینڈ، توحید برینڈ، توحید والا رب نو ایڈا پسند ہے اللہ دی ٹور بھی ضائع نہیں کر رہا۔ بندہ تے بندہ رہ گیا، جسم تے جسم رہ گیا، اے دے قدمہ دی چاپ نو بھی اللہ ضائع نہیں کر رہا۔ اے توحید والا چلدا زمین تے بلال اللہ نے قدمہ دی چاپ نو جنت دا ساز بنایا ہے۔ نعرہ تکبیر، شان حضرت بلال، شان صحابہ حضرت مولانا انعام اللہ عثمانی سے۔ توحید والیاں نو اللہ ضائع، بولو اللہ ضائع۔ حبشو آئی شان تک لے، اچھی کہہ دیو۔ اجلے پہلے شعر نے مشہور نے، اگلے جنہیں پڑھا گا کمپنی دے اپنے نے گج گا کو سبحان اللہ۔ حبشو آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے تے چڑھ کے اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر، آقا پوچھ دے جنت دے اندر، چلدا کونے ہور پیا، چلدا ہے او زمین او پر، جنتاں دے وچ شور پیا، چلدا ہے او زمین او پر، جنتاں دے وچ شور پیا۔ تے میں انج کر کے لکھیا اللہ نال جی پیار پائے، اللہ نال جی پیار پائے، انگاریاں تے امیہ لٹا آئے، انگاریاں تے امیہ لٹا آئے، گل دے اندر شنگل پائے، گل دے اندر شنگل پائے، لوکی پتھر مارن لگ پے، لوکی پتھر مارن لگ پے، احد اغدیو بول پیا، چلدا ہے او زمین او پر، جنتاں دے وچ شور پیا، اچھی کہہ دیو۔ چلدا ہے او زمین او پر، جنتاں دے وچ شور پیا، اذان پہلی سنان والا، اذان پہلی سنان والا، وضو نبی نو کران والا، ڈاچی نبی دی چران والا، اذان پہلی سنان والا، وضو نبی نو کران والا، ڈاچی نبی دی چران والا، حکم کانے جد بھی کیتا، حکم کانے جد بھی کیتا، اے سن کے بلال دوڑ پیا، چلدا ہے او زمین او پر، جنتاں دے وچ شور پیا، بلال سونے دا چوکیدارے، او جڑے مندے گج کیا کو سبحان اللہ۔ بلال سونے دا چوکیدارے، چوکیدارے باوقارے، کافراں لئی ننگی تلوارے، کافراں لئی ننگی تلوارے، امیہ دے ٹکڑے کر وخائے، امیہ دے ٹکڑے کر وخائے، ہوئے جنگ بدر وچ جوڑ پیا، چلدا ہے او زمین او پر، جنتاں دے وچ شور پیا، حبشو آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے تے چڑھ کے اذان تک لے، آقا پوچھ دے جنت دے اندر، آقا پوچھ دے جنت دے اندر،
چلتا کونے غور پیا چلتا ہے او زمین اوپر جنتاں دے وچ شور پیا اللہ تعالیٰ صحابہ جیسا ایمان نصیب فرمائے اسلام بھی ایمیں دا ہوئے توحید بھی ایمیں دی ہوئے تے رسالت بھی ایمیں دی ہوئے کہ زمانہ جو مرضی کہندہ رہے پھر بندہ ڈولے